آ جا پاک نبی دے. اور اگلی گل بڑی کوڑی بھی ہے تے توجہ طلب بھی ہے، بلکہ میں انج آکھاں اسلام دا مڈ کی ہے، اسلام دا مڈ کیوں؟ الحیاء من الایمان، حیا ایمان کٹھے رہندے ہیں، ایک ٹر جاوے حضور دا فرمان ہے دوجا تے او حیا کیویں پورا ہوے گا؟ ساڈیاں عورتاں پردے دے اندر ہون تے ساڈیاں اکھاں دے اندر بھی حیا ہوے، اساں غیراں دیاں نہ تکیے، غیر ساڈیاں نہ تکاں. جے تکاں گے تے پھر رسول اللہ دا فرمانے دی شان ہے، ایمال ما شیتو کما تو دینو تو دان جو کرو گے لوگ. اساں اج غیراں دی تکاں گے، غیر ساڈیاں تکاں گے. اج دیاں عورتاں ننگیاں پھردیاں تے پردے دے وچ آوندیاں نہیں، کوئی کوئی ڈاکو برخا پاویں، ٹوپی برخا پاوندیاں. ڈاکو برخے تو کی مراد تسی پہلی واری سن رہے جے؟ ڈاکو برخا او ڈاکواں نے ایں کر کے مڈاسا ماریا ہوندا ہے تے اے بیبییاں نے اج کل ایں کر کے مڈاسا ماریا ہوندا ہے. اس پردے دا، اس برخے دا اسلام نال دور دور تو تعلق کوئی. ہاں جی، اگرچہ اج اسلام دی نشانی بنیا کھڑوتا ہے، لیکن اسلام دی نشانی ٹوپی والا برخا جڑیاں ساڈے بزرگ تے اس برخے نوں اسی ڈاکو برخا کہنے کہ ڈاکو بھی انج کر لیندے نے، او دنیا دا مال لٹدے نے تے بندے دے اندر لائی مال لٹدے. وجہ ہے کہ نہیں؟ بولو ذرا ذوق نال سبحان اللہ. اج دیاں عورتاں ننگیاں پھردیاں تے پردے دے وچ آوندیاں نہیں، کوئی کوئی ٹوپی برخا کوئی کوئی ڈاکو برخا پاوے، ٹوپی برخا پاؤندیاں نہیں، کپڑے گھٹ دے گھٹ دے گھٹ گھٹ. انج دا بیان تسی کدی کھابا جی نہیں سنیا ہونا. اور اس گئے گزرے دور و ماحول دے اندر اے اعزاز الحمدللہ ساڈے بزرگاں نے حاصل ہے. کیوں نہ غیرت دا پیغام آن کے عام کر چھڈیا. کپڑے گھٹ دے گھٹ دے گھٹ گھٹ. تسی کہو گے یار بازار کپڑیاں نال بھرے پئے، فیکٹریاں کپڑیاں نال بھریاں پیاں نے، ملاں کپڑیاں نال بھریاں پیاں نے، او ساڈیاں سیفاں وی کپڑیاں نال بھریاں پیاں. تو کہنا گھٹ گیا، گھٹ کیویں گیا؟ او سونیا مسلمان دی بی بی دے تن تے کپڑا گھٹ گیا تے کیویں گھٹ گیا سنا نہ چھڈا. کپڑے گھٹ دے گھٹ دے گھٹ گئے، ہن نہ لتاں نہ باواں جی، آ جا پاک نبی دے در تے چھڈ شیطانی راواں جی، آ جا پاک نبی دے در. پہلے بھی تو بیبیاں ہی ہوندیاں سن یا نہیں؟ وہ پردے وچ رہندیاں سن. تے اج دیاں عورتاں، بلکہ میں عورتاں کیوں آکھاں، میں تھوڑا جہا موازنہ کیتا ہے، خود سنا چھڈا اج دی بیبیاں تے پچھلیاں بیبیاں دا سنا چھڈا. او وی عورتاں سن اے وی عورتاں، پر میں انج نہیں آکھدا. امام غزالی فرماؤندے نے جیڑی بی بی کیوں عورت دے لغوی معنی ہوندے نے چھپی ہوئی چیز نے. ہن جیڑی بختاں والی چھپی نہیں اون عورت آکھیے کہ جیڑی بختاں والی چھپی نہیں اونوں اسی پھر بی بی کیویں آکھی، یعنی کہ عورت کیویں آکھی ہے. اور امام غزالی فرماؤندے جیڑی بی بی پردہ نہیں نہ کردی او عورت نہیں ہے، او بھی مرد ہی ہے. کیونکہ عورت تو پردہ کردی ہوندی ہے اور عورت دے لغوی معنی تو دسے نے چھپی ہوئی چیز دے نے. لہذا میں تھوڑی جی تبدیلی کر رہا ہاں. او عورتاں سن اے لیڈیاں، کیوں جیڑیاں پردے دا اہتمام کرن او عورتاں نے تے جیڑیاں کہن ہمارا بھی حق بنتا ہے، ہمیں بھی آزادی چاہیے، ہم پیڑ بکریوں کی طرح کیوں گھروں میں ہیں، ہمیں بھی آزادی چاہیے. انہوں نے پھر میں لیڈیاں ہی آکھاں گا، کیونکہ بی بی تو ہوے گی، خاتون تے او ہوے گی جڑی سیدہ خاتون جنت دے پیچھے چلے گی. ہے ایویں گل یا نہیں؟ تے جڑی مسٹر جناب توجہ ہے کہ نہیں تے انگریزاں دے پیچھے چلے پھر اسی انہاں نوں لیڈیاں ہی آکھاں گے، خاتون نہیں کہہ سکدے.
او بھی عورتاں سن اے لیڈیاں نے عورتاں سن اے لیڈیاں نے تائیوں چوست لباس نہ پایا عورتاں سن اے لیڈیاں نے تائیوں چوست لباس نہ پایا اوہ منہ نو چھپا کے رکھ دیاں سن اینا سب کچھ سامنے وکھایا او شرما حیا دیاں پیکراں سن اینا کول حیا کدے آئی گل لمبا نہیں کرنا قاری صاحب قبلہ خطا فرماؤ گے شیراں تے اکتفا کرنا اج عورتاں پردہ کر دیاں نے فرمان رسول تے ٹھر دیاں نے یہ انہاں عورتاں واسطے لکھیا ہے جڑیاں پردہ نہیں کردیاں جڑیاں عورتاں پردہ کر دیاں نہیں فرمان حبیب تے ٹھر دیاں نہیں عورتاں دب کے مردیاں نہیں جنہاں سب کچھ سامنے وکھایا اے مسلمان جاگ ذرا پہ جاگ نہیں کرتا یار ہن اگلا شعر سماعت آ جا پاک نبی دے در گل اوتھے کھڑوتی آ جا پاک نبی دے در تے چھڈ شیطانی رہواں جی کر لے توبہ یار منا لے اے ہو میں سمجھاواں جی آجا پاک نبی دے در اور علم شریعت علم حقیقت علم قرآن حدیث دائے جیڑا اس تو دور ہٹاوے علم ابلیس خبیث علم مسلمان دی خاطر صرف اور صرف قرآن و حدیث اور بلکہ اگلے دن میں پڑھ رہا تھا قاری صاحب قبلہ کہ جڑے بندے یعنی کہ جڑے علماء دین دا علم سکھن اور انہاں دا مقصود دنیا یعنی کہ دین دا علم سکھ کے انہاں دا دل ہوئے بھی اسی دنیا کماواں گے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے اے مولوی قیامت دی نشانی ہے علامات صغرا دے اندر قیامت دی علامات صغرا دے اندر یہ گل لکھی ہوئی سی اس گل نے مینوں سوچ وچ پا چھڈیا کہ یار جڑے جو ربی دا دین پڑھن تے انہاں دا مقصود دنیا بن جاوے وہ تک قیامت دی نشانی نے تے سجنا جڑے علم ہی دین دا نہیں پڑھدے بلکہ دنیا دا پڑھدے نے اور انہاں دا مقصود بھی نوکری ہے انہاں دا کی بنے گا یار سوچو تو صحیح اسلام کڈا صاف شفاف مذہب ہے تائیں لکھیا ہے علم شریعت علم حقیقت علم قرآن حدیث دائے جیڑا اس تو دور ہٹاوے علم ابلیس خبیث دائے علم ابلیس خبیث دا چھڑ و علم ابلیس خبیث دا چھڑ دے گندیاں تھاوانی آجا پاک نبی دے در تے چھڑ شیطانی رہواں جی آجا بولو آجا پاک نبی دے در گلاں کوڑیاں نے شعر آخری ہے اگر ذوق نہ بولو سبحان اللہ تو پھر سنو وہ سنت والے کپڑے پاوی تے پینٹ انگریز وچ وڑی نا
رسول اللہ دا سچا غلام تو وہی ہے کہ جڑا رسول اللہ دی غلامی دے اندر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سنت دے مطابق کپڑے پا ویسے بھی ساڈے بزرگاں ایک مثال دیتی ہے آکھو تے سنا چھڈا فرماوندے نے ایک لباس ہوندا ہے سیف الماری تے ایک لباس ہوندا ہے شو کیس سیف الماری دے اندر اساں کوئی بھی چیز رکھ دئیے نا تے باہروں لنگن والا بندہ انہوں ویکھ نہیں سکدا بھی وچ پیا کی ہے توجہ ہے یا نہیں جڑے بیلیاں نوں سمجھ آندی بھی ذرا ذوق نال بولو سبحان اللہ ایک لباس ہوندا ہے سیف الماری دوسرا شو کیس سجنا ہن سیف الماری دے اندر آپاں کوئی بھی چیز رکھیے تے باہروں نظر نہیں ہوندی لیکن شو کیس دے اندر بالو شاہیاں دوروں چاتیاں پیاں ماردیاں رس گلے دوروں نظر آندے نے پر سجنا لباس ہووے جنوں پا کے مسلمان شرم و حیا دے نال جھک جاوے اے نہیں سمجھدے گئے اے نہیں بھی ٹوئے ٹبے صاف نظر آندے ہون کدھروں بالو شاہیاں تے کدھروں رس گلے نہ انج دا لباس رسول اللہ تعالی نہیں فرمایا بلکہ آقا نامدار سرکار تے فرماوندے نے من ترک سنتی فلیس منی من ترک سنتی فلیس منی جن نے میری سنت چھڈ دتی او ساڈا کوئی نہیں او ساڈا کوئی نہیں میں ایک محفل تے گیا تے ایک نعت کا شعر پہ پڑھیا عام پڑھیا جاندا لوکاں مینوں آن ڈرایا تے یارو رات قبر دی کالی لوکاں مینوں آن ڈرایا تے رات قبر دی کالی